بسم اللہ الرحمن الرحیم۔ اشفاق طاہر پنجابی کتاب دا تعارف تے تبصرہ لے کے تہاڈی سیوا وچ حاضر اے۔ اج دی پنجابی کتاب جیہدا مختصر تعارف تے تبصرہ اسی تہاڈے نال سانجھا کرن لگے واں، اوہدا ناں اے حمد چراغ دلاں دا چانن۔ اس کتاب دے لکھاری مصنف محمد اقبال نجمی ہوری نیں، جنہاں دا تعلق گوجرانوالہ نال اے۔ اس کتاب نوں فروغ ادب اکادمی گوجرانوالہ نے 2001 وچ چھاپے چاڑھیا۔ ایہہ کتاب 128 صفحیاں اتے مبنی ہے۔ کتاب دا چڑھاوا اوہناں نے لٹ لٹ جگ دے نور دے ناں کیتا ہے۔ کتاب دے دوسرے پاسے حفیظ تائب ہوراں دی خوبصورت رائے شامل ہے، جیہدے توں پتہ لگدا ہے، اوہناں نے دسیا ہے کہ محمد اقبال نجمی ہوراں نوں ایہہ سعادت حاصل ہے کہ اوہناں نے حمد جیہڑی ہے اوہ سب توں پہلاں کتاب دا لکھن دی سعادت حاصل کیتی ہے۔ حمد جیہڑی ہے اوہ ربی دین ہے۔ آپ بندہ خود جیہڑا ہے اوہ حمد نہیں لکھ سکدا، اللہ تعالیٰ دی توفیق نال ہی حمد لکھدا ہے۔ حمد و ثنا جیہڑا ہے اوہ جدوں کردا ہے بندہ تے اوہدی رب دی رضا جیہڑی ہے وچ بندے دی شامل حال ہو جاندی ہے۔ ساڈی بخشش جیہڑی ہے اوہدی رحمت پاروں ہی ہونی ہے تے سانوں سوہنا رب جیہڑا ہے اپنی وڈیائی کرن دی توفیق عنایت کرے۔ بہت ہی خوبصورت کتاب ہے اور ایہہ حمد دیاں جنیاں وی حمد دے اتے مبنی ہے، پنجابی شاعری ہے اور حمد جیہڑا ہے اللہ پاک دیاں صفتاں دے جس بیان کیتے گئے نیں۔ امید ہے کہ تہانوں اس کتاب دا تبصرہ پسند آیا ہووے گا۔ ساڈے نال جڑے رہو، سانوں گھلو اپنیاں کتاباں تاکہ اسی وی تبصرہ کر کے اوہناں نوں شیئر کریے فیس بک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اشفاق طاہر۔